ہے میرے مالک بانیان دی پر حلوس صفے ازا وچ ہے، میرے مالک اپنے پاک طاہر طیب دربار وچ قبول اور منظور فرما، میرے مولا بانیان دے رزق مال جان وچ اضافہ فرما، میرے مولا بانیان نو دن دگنی رات چگنی ترقی عطا فرما، میرے مالک پردے چ ماواں بہناں دا اپنی بارگاہ چ قبول اور منظور فرما۔ بہت بڑی دعا منگل لگا آمین۔ سارے آکھے میرے اللہ اپنی مصروفیات نو نظر انداز کر کے جڑے بندے مجلس حسین چا کے بیٹھن، میرے اللہ سوائے غم حسین دے کوئی غم نہ ویکھن۔ میرے مالک بارویں آقا دا جل ظہور فرما، مالک اس قابل نہیں اس قابل بنا سا بارویں آقا دے متھے لگ سکیے۔ ایک صلوات با جماعت پڑھو، میں نوکری شروع کروں۔ اے تھوڑی جی مہربانی کرو، اگر محسوس نہ کرو، مومن گلاب دا پھول ہوندا ہے، جڑے ویلے پھول اکٹھے ہوندے تے گلدستہ بن ویندا ہے۔ تھوڑے تھوڑے قریب آؤ، جڑے پیچھے بندے بیٹھے مہربانی کرو بھائی جان، تھوڑا تھوڑا قریب آؤ، مجلس دا ایک ماحول ہوندا ہے، حالی صفحہ پور کرو، مہربانی کرو۔ تسی بھی چاچا جی تھوڑا جا قریب آؤ، تسی بھی چاچو جی تھوڑا جا قریب آ جاؤ، میں کچھ نہیں آندا، مہربانی کرو، مہربانی تہاڈی، تہاڈی زندگی ہوے ماں حسین دی راضی ہوے۔ جس جس بندے دا ایمان ہے عقیدہ ہے صلوات پڑھن نال گناہ معاف ہوندے نے، رزق وچ اضافہ ہوندے، جنوں جنوں رزق چاہیے بلند صلوات پڑھے۔ نعرہ تکبیر، نہیں کافی لوگ تشریف فرماؤ، خالق اکبر دا نام بہت بلند ہے، بلند آواز نال چاہو نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، مل کے نعرہ حیدری، پوری قوت نال مل کے حیدری۔ اجازت نوکری دا آغاز کراں، لفظ آل محمد دے گلشن چو چاند پھول چن کے، چاند پتیاں چن کے، ولائے علی دے دھاگے چ پرو کے، ایک ہار بنائے، اجازت دیو جناب دے گلاں چ پرو دیواں۔ چار سطراں تو میں اپنی نماز دی ابتدا کرن لگا، میرے تو پہلے دو مولا دے مداحان پڑھ گئے، تو سان نہ بولے ہو، نہ نعرہ، نہ سلوات، تواڈے تے میرے چھویں بادشاہ دا فرمان ہے، جڑا بندہ مجلس وچ بہ کے واہ واہ کر دے، سبحان اللہ کر دے، نعرے مار دے، اگر اس دی آواز چند قدماں تے چلی جاوے، اس دے قبر وچ سوالاں دا جواب یا میں جعفر و صادق دے ساں، یا میرا دادا علی جواب دے ساں۔ اے حق بن دے مجلس وچ بہ کے بولن دا، کیڑا بندہ جڑا زبان رکھدا ہوے تے ذکر علی چ نہ بولے، بابا ہو ہی نہیں سکدا۔ چار سطراں تو میں نماز دی ابتدا کرن لگا، جویں روز ہر بندہ کوئی نہ کوئی کام کر دے، اس طرح نماز وی کام کر دی، دسن لگا نماز کام کیڑا کر دی ہے۔ جے نماز حلوس نال پڑھی جاوے، لکھاں عیب نمازی دے کج دی ہے۔ اے زبان نہ شالا کسے کمینے دیاں محتاج نہ ہون جڑیاں بول دیاں پین۔ جے نماز حلوس نال پڑھی جاوے، لکھاں عیب نمازی دے کج دی ہے۔ سطر پھر دوہرا رہے ہیں، جے نماز حلوس نال پڑھی جاوے، لکھاں عیب نمازی دے کج دی ہے۔ داد دین گے مینو حلال زادے، گل کیتی میں بڑے ہی چج دی ہے۔ اللہ اکبر، داد دین گے مینو حلال زادے، گل کیتی میں بڑے ہی چج دی ہے۔ داد دین گے مینو حلال زادے، گل کیتی میں بڑے ہی چج دی ہے۔ اور جنہاں وچ گواہیاں ولایتاں دیاں، اللہ اکبر بھائی، جڑے بندے پیچھے رہ گئے انہاں بندیاں نال گل ہی نہیں، جنہاں وچ گواہیاں ولایتاں دیاں، جنہاں وچ گواہیاں ولایتاں دیاں، او نماز نمازاں وچ جچ دی اے۔ جس نماز چ شامل علی کوئی نہیں، وانگ لتراں دے منہ تے وج دی اے۔ اے حد سلامت رہن بھائی، اے حد سلامت رہن، کیا کہنے، سارے بولو حیدری۔ تہاڈی زندگی ہو بڑا مقام ہے تہاڈا، جڑے بندے مجلس بہ کے سنتے ہو نا، بڑا مقام ہے تہاڈا۔ مقام دساں کیا ہے، نیک ماں دا جنہیں بھی کھیر پیتا، کدی تھڑکدا نہیں، کدی بھلدا نہیں، سودے کردا نہیں، کدی اصولاں دے سونا مٹی دی جات تلدا نہیں، انہاں حلالیاں موالیاں دے وچ بہ کے منہ منافق دا کدی بھی کھلدا نہیں، جڑا یا علی مدد تو سڑ جاوے، او ملنگاں دی جتی دے ملدا نہیں۔ آئے ہائے ہائے، حد سلامت رہن بھائی، تہاڈی زندگی ہو۔ ایک سلوات سارے حضرات مل کے پڑھو،
اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات الحمد للہ رب العالمین متقین جنت للمومنین مل کے نعرہ حیدری السلام وسلام علی سید الانبیاء والمرسلین شبیر کے احساس کو عباس کہتے ہیں کیڑا بندہ ہے بھائی کیڑا بندہ جڑا نہیں پہ بولتا اے حد سلامت رہن خطبے دے بعد عبادت نبائی پہ پڑھ دا شبیر کے شبیر کے شبیر کے آئے ہائے احساس کو عباس کہتے ہیں عمر بنی کی کیا کو عباس کہتے ہیں عمر بنی کی کیا کو عباس کہتے ہیں میں دکھ لگنا جڑا بندہ نہ بولیا عمر بنی کی کیا کو عباس کہتے ہیں سچ تو یہ ہے آج بتا دوں سب کو کیڑی گل قرآن کے لباس کو عباس کہتے ہیں سلامت سارے بولو حیدری بڑی زندگی ہو گئی بڑا سونا مزاج بن گیا دل دو شیر میں جناب عباس دی عظمت دے سناواں جناب سارے دی مرضی ہے غازی شہنشاہ او قصیدے تے اس بندے بولنا ہے جڑا علم لانا علم چومنا ثواب سمجھدا ہے ہائے ہائے دوجے بندے نال گل نہیں ہے غازی شہنشاہ بسم اللہ کر اے غازی شہنشاہ وفا دا کبریا اے غازی شہنشاہ وفا دا کبریا کوئی بھی جوڑ نہیں ہے دا جہان تے تریفائیں دیا کی میں بیان جرت ہی نہیں تریفائیں دیا کرا کی میں بیان فرشتے کر رہے نے آسمان تے اللہ اکبر اے غازی شہنشاہ وفا دا کبریا مل کے حیدری ہوں ہر بندے نال گل جڑا بندہ علی دا شیعہ ہو ہی نہیں سکتا چپ کر جاوے علم دا مقصد دسن لگا پنج تن دی جگ تے پچھانے غازی تیرا نشانے اے حد سلامت رہنے حد سلامت رہنے بھائی کیا کہنے حد بلند کر کے حیدری عرشی وی جھک جھک کے مولا تینوں کر دے سلامے دنیا
خصوصاً رحمتا او گھر تے ہوندیاں علم دا سایہ تیرا جس مکان تے آئے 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 اے حد سلامت رہے ماں حسین دی راضی ہوے ہن میں شعر نہیں پڑھنا عقیدہ پڑھن لگا ہر بندے مرنا ہے موت دا ذائقہ چکھنا ہے کسے چنگا کسے برا چلو آسان کرا جدے پیر چنگے انہیں چنگا جدے پیر برے انہیں برا لیکن حسرت پڑھنا چاہنا اپنی طرفوں تمام آزاداراں دی طرفوں ایک حسرت پڑھنا چاہنا مولا علی دا اعلان تائیوں کر دا کمالے آئے ہائے ہائے تواڈی کیا بات ہے دکھ ہووے کوئی مومنا تیندا پل وچ ٹالے تو شان شاہ نل ہے بادشاہ ایہو منگنا دعا کیڑی جدو مر جاوا میں قبر وچ جاوا میں تیرے بابے دا نام ہووے زبان تے کیا کہنے بھائی کیا کہنے کیا بات ہے بھائی کیا بات ہے ہاتھ بلند کرو ہائے دری بڑی زندگی ہو گئی بڑا سونا ماحول بن گیا تھوڑی زندگی دل قصیدہ میں عظمت جناب فضا دا پڑھاں اور آل محمد دی کریمی جتنے بھی قصیدے پڑھنے اپنے لکھے ہوئے جناب نوں سنا میں دید ماری جہان اندر نظر نہیں آیا جواب فضا اس بندے نال گل نہیں جیڑا بندہ گھروں ذکر سنن آیا جیڑا ذکر سنن آیا اس بندے نال گل میں دید ماری جہان اندر نظر نہیں آیا جواب فضا کہ آل احمد دی معرفت دی عظیم تر ہے کتاب فضا وفا دیاں اس جہان اندر قسم خدا دی دو ہستیاں نے ہے مرداں وچوں جناب غازی تے عورتاں چوں جناب فضا تواڈی زندگی ہوے قصیدہ بڑا خوبصورت جیو جا تسی سندے پے ہو میں او جیا قصیدہ جناب نوں سناواں لگا محبت کا ہے کیسا اظہار فضا کا فرشتوں سے بھی زیادہ ہے سنو معیار فضا کا فرشتوں سے بھی زیادہ ہے سنو معیار فضا کا فرشتوں سے بھی زیادہ ہے سنو معیار فضا کا جنا جنا دلی سنسار فضا کا بڑی زندگی ہوئے مل کے نعرہ ہے دری میری سین فضا تحت چھڈ کے تحت جتی رکھ کے سیداں دی غلامی پہ کر دیے مقام کیڑا ملے انعام کیڑا ملے عزت کیڑی ملی ہے شیر چ وضاحت کرن لگا جو ہے سردار جنت کے سر چاوی سردار جنت کے اسے اماں بلاتے ہیں جو دے تے رزق دنیا جو دے تے رزق دنیا کو کردار فضا
تہاڈی زندگی ہووے ہن جڑا شیر پڑھن لگا سارا پنڈال کھلو کے داد دے وے ستر دا مول ادا نہیں ہو سکدا مدینے دیاں عورتاں سین فضا دے کول آکیاں دین فضا شاہی چھڈی آئی تحت چھڈی آئی پہنچیے شہیداں دے دروازے تے میں کیا آئی اوتھے تیرا حکم چل دئی ایتھے شہیداں دے حکم پہ مننی اے سین فضا دے چہرے تے جلال آئے سین فضا دی آواز آندی تینوں کس آکھے میرا حکم نہیں چلدا اللہ اکبر آ دساں میرا حکم کس تے چلدا اے میرا حکم کس تے چل دے تینوں دساں سردار کس نوں بنائے میری سین فضا مدینے دیاں عورتاں تو ہاتھ بو کے آندی اے جو ہے حالک وفا رہتی ہوں پھر بھی حکم عرشوں پہ چلتا ہے حکم عرشوں پہ چلتا ہے علی سردار دنیا کا وہی سردار فیضا اللہ اکبر اے حد سلامت رہن جی اے حد سلامت رہن جی ڈوڑتے دی ماں حسین دی رضی زندگی ہوے جی ایک ویر دی فرمائش وہ پوری کریے اس تو بعد ممبر بھائی دے حوالے کافی ملک پاکستان اس قصیدے مینو عزت بخشی لیکن بھائی دی فرمائش دل نہ دکھ جاوے کافی میں پڑھیا بھی لیکن بھائی آکھے ضرور پڑھنا ہے اگر تسی آکھو تو میں وہا دیواں میں ذاکریاں گلاں نہیں کرتا میں سادیاں سادیاں گلاں کرنا جی دو محرم حسین بادشاہ کربلا دی مٹی نو ہتھاں تے چائے مٹی بول پئی پچھلے بندے چپ نے مٹی بول پئی مٹی آکھے میں بنجر زمین ہاں مینو اج تائیں کسے آباد نہیں کیتا علی دے علی پتر جڑے مٹی نال دعوے کیتے نے میں دعوے پڑھن لگا پورے ملک وچ بندیاں کھلو کے داد دتی ہے میں ویکھن لگا رسول پور والے تہاڈا انصاف ویکھنا ہے جڑے ویلے مٹی آکھے نا میں بنجر زمین ہاں مینو اج تائیں کسے آباد نہیں کیتا حسین بادشاہ جڑے مٹی نال دعوے کیتے نے میں دعوے سناواں توں آکھے آ بنجر زمین ہاں میں توں آکھے بنجر زمین ہاں میں جنا جنا دلی مام دوے ہچ آ کے ہائے دری پہلا دعوی میں تہاڈیاں ٹھولیاں چ پاون لگا دیکھنا کیڑا کیڑا ہریدار بیٹھا ہے نامو اللہ بناوا حسینی نہیں تو جڑے آئے سن تینوں آباد کرے اونا وچوں کوئی نور عین نہیں سی اونا وچوں رسول دا پتر نہیں سی اونا وچوں کوئی سن لے حسین نہیں سی توں آکھے لکھ نبیاں دا میں سجاتے تہاڈی زندگی ہو کیا کہنے ماں حسین دی راضی ہو ہن جس بندے قصیدہ سننا ہے اے میری گل تے غور کرے یار توجہ نیاز حسین میرے پاس بندے آندے راس تسا میرے پاس ویکھنا میں پیا پڑھدا جڑے ویلے مٹی آکھے مولا میرا نام تقدیر ہے تقدیر کدی بدلدی نہیں لو جملہ پڑھن لگا تقدیر بدلدی او دی جدی حسین بدلے اللہ اکبر مٹی آکھے میرا نام تقدیر ہے حسین بادشاہ فرمائے پھر کی ہے تیرا نام تقدیر ہے مینوں پہچان میرا نام شبیر ہے اللہ اکبر بھائی کیا کہنے میں یار سماعت نو سلام میرا نام شبیر ہے
مٹی آخے میرا نام قضا ہے حسین بادشاہ فرمائے تیرا نام قضا ہے میرا نانا مصطفیٰ ہے بابا مرتضیٰ ہے ماں زہرا ہے حسین بادشاہ مٹی تو مخاطب ہو کے گلا دعویٰ کیڑا کیتا ہے میرے پیوا ہلکے کیتا میری ماں مریم تو فضل ہے آئے ہائے افضل ہے میں فہر ہائی سام سادا آئے ہائے ثابت نہ کراوا حسین اللہ اکبر کیا کہنے نہیں نہیں سارے بولو حیدری مٹی آکھے مولا تہاڈی زندگی ہوئے مٹی آکھے مولا مینو 1,24,000 پیغمبر آباد نہیں کر سکے تساں آباد کیویں کرنا ہے حسین بادشاہ مسکرائن مسکرا کے گل کیڑی کیتی ہے جیڑے نبیاں دی محتاج نے میرے نانے دے اللہ اکبر بھائی کیا کہنے ان ہتھاں نوں سلام ہے مل کے نعرہ حیدری جیڑے نبیاں محتاج نے میرے نانے دے جیڑا ہویا نہیں سارے نبیاں تو کر کلا نہ جاواں حسین تہاڈی زندگی ہو ماں حسین دی راہ زندگی ہوے ہن میں شیر پڑھن لگا جدے تے ملک وچ بندیاں کھلو کے داد مٹی آکھے مولا میں خوش نصیب میرے تے 1,25,000 نبیاں دے قدم آن گے میں خوش نصیب مولا فرمائے ایک ہستی ہو رہے تسی چپ کر گئے ہو نا مولا فرمائے ایک ہستی ہو رہے مٹی آکھے مولا او کیڑی ہستی ہے جڑی 1,25,000 نبیاں تو افضل ہے جاگی نیاز حسین او کیڑی ہستی ہے جڑی 1,25,000 نبیاں تو افضل ہے کیڑی ہستی ہے جڑی 1,25,000 نبیاں تو افضل ہے حسین بادشاہ مسکرائن مسکرا کے گل کیڑی کیتی ہے میں حسین پتر میری عظمت نو تو جاندی نہیں ارزل دیوان لگا جاندی نہیں توں ویکھی تے سہی میں اس جاتے اللہ اللہ بلاوا حسین زندگی باقی ملاقات باقی ساری رات قصیدے پڑھدا رواں فضائل پڑھدا رواں لیکن جڑی شام وچوں بی بی آئی ہے اودی سکھ ہوندی ہے میرے بھراواں دا میرے پتراں دا میرے بھتیجیاں دا مصائب پڑھیا جا قبلہ پڑھدے پیا نے شہزادے علی اکبر دی شہادت میرا دل لے میں اس شہید دے وین کراں جنہوں مسلمانہ ایک وار نہیں دو وار نہیں ترے وار قتل کیتا ہے اللہ اکبر ماں حسین دی راہ دستور ہے فوج دا او بھرتی لئی ہووے عمر 18 سال اللہ اکبر پہلے فوج چ بھرتی کر دے ہن پچھوں 10 دن جنگ دا او پہلے فوج چ بھرتی کر دے ہن وہ پچھوں 10 دن جنگ جنگ دا جنگ دا او جڑا ماں نو ماں نہیں ساڈ سنگدا کیتی جنگ جی
जी मैं जी करा मैं नौकर जी मैं तेरा नौकर जी मैं तेरा नौकरा दस्तूर है फौज दा भर्ती लई ते होवे उम्र 18 साल है पहले फौज च भर्ती ही कर देन वो पिछों दस देन ओछे मादा फौजी आयो कर गए दुनिया दे कायम मिसाले जड़ा मानू मां नहीं साढ़ संग दा कीती जांग नो नो तेरी तवज्जो है कि मेरा दिल एक वैन होर करा होया हक बातल दिया कई जंगा आयो कई जंगा लगा जेथ मैदान बिगाड़ा किते कतल जवान जवाना ने सेवा है मुंडला ओ जा पूछ ले कौन उलमावा तो ए कोई कानून नहीं आदा होवे कातल 34 सालां दा मकतूल होवे छे अल्लामान जी मैं लखवर जी मैं नौकरा जी बाबा मैं तेरा नौकरा होया हक बातल दिया कई जंगा आयो कई जंगा लगा जित मैदान बिगाड़ा किते कतल जवान जवाना ने सेवा है ओ जा पूछ ले कौन उलमावा तो होवे कातल 34 सालां दा मकतूल होवे छे अल्लामान बस आहरी वैन ते दुआ मुसलमानो सैयद पुत्र नु लैके टिब्बे ते आखल होता है सैयद दी आवाज आंदी मुसलमानो एक गोट पानी दियो माशर दे डहारे जाम कोसर दा देसा इना लातिया दी आवाज आंदी हुसैन पानिया पीना चांदा है बहाना बच्चे दा करें दा या अपने पुत्र दुआ पानी मंगे या असा दें दिया असा पानी दें दिया सैयद दी आवाज आंदी शहजादा मुसलमान मौजा पे मंग देन पानी मंग से शहजादे दी आवाज आंदी बाबा मेंडी गैरत गवारा नहीं कहंदी जो मैं अपने वीर दे कातला तो पानी मंगा सैयद दी आवाज आंदी शहजादा हुज्जत तमाम कर मुसलमान मौजा पे मंग देन पानी मंग से शहजादा बाबे दे हत्था ते तड़पाए हक्कल मार के आंदे बाबा नहीं वे पानी मंग सा जीवे दादी जहरा ने हक अल्लामान शरा दे पानी मंगे इस बगैर तीर मारन दा इरादा कीता है सैन रुबाब हवा ते कंट्रोल कीता है सैन रुबाब दी आवाज आंदी हवा मैनू पहचान मैं कौन हवा दी आवाज आंदी मैं जान दिया तू बतूल दी बड़ी प्यारी नूं है जल्दी कर ओ बगैरत मेरे पुत्र नूं तीर मरेंदा है ओदे कन्न च जाके आ जंग होंदी है नाल ओ जवाना दे मासूम ते रोब जमाने मेरा नाज़ुक रिश्ता